رات دا آخری پہر میری آخری گل ہے، ماں بیٹی نو کہہ رہی ہے بیٹی دودھ وچ پانی ملا دے، پیسے زیادہ، عید دا موسم ہے، سوٹ بوٹ بن جائے گا۔ بیٹی کہندی ہے نا اماں نا، عمر تیری 70 سال، حضرت عمر دا زمانہ ہے۔ ماں کہندی ہے عمر کوئی دیکھتے نہیں رہا۔ بیٹی کہندی ہے نا اماں نا، عمر نہیں دیکھ رہا، عمر دا خدا تے دیکھ رہا ہے۔ حضرت مولانا عبد الشکور لکھنوی رحمت اللہ علیہ نے لکھے حضرت عمر نے جھولی پھیلا لئی، یا اللہ کس طرح دی بیٹی اس نو دتی آ مینوں بھی عطا کر، جڑی ادی راتی کہندی عمر نہیں دیکھ رہا، عمر دا خدا اس نو کہندے جے خوفے چاچا نہ دیکھے اللہ دیکھ رہے، ماما نہ دیکھے اللہ دیکھ رہے، اماں نہ دیکھے اللہ دیکھ رہے، بیوی نہ دیکھے اللہ دیکھ رہے، اے خوف خدا وے۔ حضرت عمر نے جھولی پھیلائی، اللہ مینوں وینجدی بیٹی دے۔ مسلمانوں صبح سورج طلوع ہویا، 22.5 لاکھ مربع میل دا حکمران اماں دے دروازے تے آ گیا۔ اے محل چ نہیں رہندی، اے کوٹھی وچ، اے جنگل چ ککھاں دی کلی وچ رہندی ہے، تنکیاں دی جھونپڑی تے درخواست کون کر رہا ہے؟ 22.5 لاکھ مربع میل دا اماں اس بیٹی دا رشتہ میرے بیٹے نوں دے دے۔ ماں کہندی ہے تو کون ہے؟ فرمایا اماں میرا نام عمر ہے، مسلمانہ دا نوکر۔ ماں کمبن لگ گئی، میری گل دا پتہ عمر نو کیویں لگ گیا؟ فرمایا ماں بیٹی دی برکت نال معاف کرنا، درخواست کرنا، اس بچی دا رشتہ میرے بچے واسطے دے دے۔ ماں کہندی ہے پتر غریب